وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نال پڑھیے: صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت کی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سروری کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم. بعد صدر محفل جان محفل آل رسول نسل رسول خون بطول پروردہ آغوش ولایت جانشین اور جگر گوشہ حضور حادی کے پاک صاحبزادہ والا برتبت مخدوم المشائخ مخدوم اہل سنت حضرت صاحبزادہ پیر سید زاہد الحسن شاہ صاحب نقشبندی مجددی نتیالوی مرکزی سجادہ نشین آستانہ علیہ مقدسہ لوگ مرید شریف انتہائی واجب احترام موجود محترم حضرت علامہ مولانا صاحبزادہ مفتی فضل رسول صاحب نقشبندی مجددی انتہائی عزت ماں بہادرین و سامعین کرام اجداء پاکیزہ اور مطہر پروگرام بسلسلہ سالانہ عرس مبارک دی تقریب سعید 53واں سالانہ عرس مبارک اور جلسہ دستار فضیلت خواجگان نتھیال شریف آپ جس آستانہ عالیہ خانقاہ مقدسہ ڈوک موری شریف کے اندر انعقاد پذیر ہے. میں شکر گزاراں بزم شاہ نامداریہ اور خدام خانقاہ مقدسہ ڈوک شریف مرید کا تمام اراکین جنہوں نے اس محفل مبارکہ دا اور عرس مبارک دی تقریب سعید دا اہتمام و انسلام فرما کے میں اور آپ اپنوں ایک مرتبہ پھر مل بیٹھ کے خواجگان چورہ شریف خواجگان نتھیال شریف اور اولیاء اللہ دے ذکر خیر دا موقع میسر فرمایا. دعا ہے کہ رب تعالیٰ اپنے حبیب لبیب علیہ السلام دا صدقہ سڑی آجزانہ حاضری قبول فرمائے. گرامی قدر حضرات میرے اور تہاڑے سارے دواز دے یہ بہت بڑی سعادت ہے. اسی سادات کرام دے قدمین مبارک اچ بیٹھے ہیں اور اللہ دے ولیاں اور اللہ دے قرب والے اللہ دے برگزیدہ بدیہ دی بارگاہ اقدس دیاں حاضریاں منوں اور اپہباب نو میسر آئیاں. میں پچھلے سال بھی حاضر ہویا شاہ جی قبلہ حضور صاحبزادہ صاحب نے منوں بے شمار سالیہ محبتاں نوازیا. حکمن بھی فرمایا کہ تساں پھر ضرور حاضر ہونا ہے. تو میں عرض کر رہا تھا کہ منوں میرے بڑے بابے ڈیوٹی لگائی ہے کہ تساں ضرور جانا ہے تو میں حاضر خدمت ہاں. میرے واسطے یہ بہت بڑی سعادت ہے. گرامی قدر حضرات سلسلہ یاریہ نقشبندیہ مجددیہ دا فیضان جڑا مدینہ طیبہ تو چلیا
اس سلسلے نو تاجدار صداقت حضرت سیدنا ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی نسبت ہے یہ اوہی سلسلہ ہے کہ جنہوں سلسلہ عالیہ صدیقیہ کیا جاتا سی اس سلسلہ حضرت امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ تو جدو کیا حضرت خواجہ بائی یزید بستامی رحمت اللہ علیہ دے کل پہنچے آتے اس سلسلے نو پھر سلسلہ عالیہ صدیقیہ تفوریہ کیا گیا حضرت خواجہ بائی یزید بستامی تو لے کے حضرت خواجہ عبید اللہ احرار رحمت اللہ علیہ تک اس سلسلے نو تفوریہ آکھیا گیا اور خواجہ صاحب تو بعد انہوں سلسلہ عالیہ صدیقیہ تفوریہ اس تو بعد انہوں خواجگانی آکھیا گیا پھر جدو حضرت خواجہ بہاؤدین نقشبند بخاری رحمت اللہ علیہ تشریف لے کے آئے اس سلسلے دے اندر پھر اس سلسلے نو سلسلہ عالیہ نقشبندیہ کیا گیا پھر یہ دیکھ جدو حضرت قطب ربانی امام ربانی حضرت شیخ احمد سرہندی حضرت سیدنا مجدد علی ثانی رضی اللہ تعالی عنہ تشریف لے کے آئے تو اس سلسلے نو نقشبندیہ مجددیہ کیا گیا اور جدو خواجگان چورہ شریف تشریف لے کے آئے تو پھر اسے ہی سلسلے نو سلسلہ عالیہ نقشبندیہ مجددیہ چوراہیہ کیا گیا اسی سلسلہ عالیہ نقشبندیہ چوراہیہ دے عظیم خلفاء وچوں عظیم خلیفہ حضرت خواجہ خواجگان امام الاولیاء تاجدار ولایت حضرت خواجہ سید ہادی نامدار رحمت اللہ علیہ دے اس سلسلہ عالیہ جنہاں خیال شریف کو ٹریا تو ڈھوک مرید تک تشریف لگے آیا اس سلسلہ عالیہ دے خانوادے اور خاندان دے اندر عظیم چشم و چراغ صاحبزادہ صاحب قبلہ دی خدمت میں اس فیضان لین واسطے اسی سارے حاضر ہیں ایدہ مطلب ہے کہ اینا دی بیعت اپنے مرشد کامل دے ہتھاں وچے اونا دی بیعت اپنے مرشد ہتھاں وچے اونا دی بیعت اپنے مرشد ہتھاں وچے اس سلسلہ ٹرتا ٹرتا حضرت سیدنا ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالی عنہ تک جاندا ہے اونا دی بیعت رسول عربی دے ہتھاں وچے تے جنہاں دی بیعت رسول اللہ دے ہتھاں وچے اللہ فرماندا ان الذين يبايعونك انما يبايعون الله يد الله فوق ايديهم اللہ فرماندا قبلی والے آج تیرے ہتھاں چ ہاتھ دے کے بیعت پہ کر دینے یہ تیرے ہتھاں چ نہیں یہ رب دے ہتھاں چ ہاتھ دے کے بیعت پہ کر دینے یہ دا مطلب ہے کہ یہ سلسلہ ڈھوک مرید تو شروع ہو کے چورہ شریف تے چورہ شریف تو سرہند شریف تو پھر بخارا شریف خواجہ نقشبند بخاری رحمت اللہ علیہ دی بارگاہ اور اتھو حضرت سیدنا ابو بکر صدیق اکبر تک تے اتھو نبی پاک دی ذات تک جا رہے اسی سارے بڑے خوش بخت ہیں میرے بابا جی تاجدار چورہ شریف فرمانے ہوتے سن آپ نے فرمانا کہ تاجدار صداقت نے میرے نبی نے آکھیا سی کہ ابو بکر جن نے محمد احسان کیتا میں محمد سارے دے احسان دے بدلے دے چلے آن پر ابو بکر تیرا میں ادھار رکھے آئے عرض کی سونا صدیق دا ادھار کدو دینا ہے فرماتے نو قیامت نو دیواں گے کہ آپ فرماتے سن جو قیامت دا دینا آنا ہے نا ابو بکر صدیق نے عرض کرنی یا رسول اللہ آج میرا ادھار دیو تے حضور نے فرمانا ابو بکر مانگو کی مانگنا ہے صدیق اکبر نے عرض کرنی یا رسول اللہ آج جڑے نقشبندی نے نا آج جڑے میرے سلسلے والے نے شفاعت سے ساری امت دی کرنی ہے پر آج جڑے میرے مرید نے انہاں دی شفاعت ذرا پہلے کر دے آجے تو آپ فرماتے سن اسی جڑے نقشبندیاں نا یہ صدیق دے ادھار والے کھاتے ویچا اسی صدیق دے ادھار والے کھاتے ویچا تو اس واسطے ساری بخشش ساری امت تو پہلے ہو جانی کیونکہ اسی صدیق دے ادھار والے کھاتے ویچا شاہ جی قبلہ فرما رہے سن ذرا سلسلہ عالیہ نقشبندیہ تا جتھوں آغاز ہویا یعنی تاجدار صداقت اتھوں لے کے ڈھوک مرید تک ہونا ہے تو میں انشاءاللہ تو اے سلسلہ بسلسلہ درجہ بدرجہ لے کے ہونا ہے اجازت ہوئے تو پہلے پڑھا قرآن بھائی بولو گے سبحان اللہ سارے میں سال بعد آیا جنی سبحان اللہ جوڑ کے رکھی نا ساری میں نو دے دے میں نال لے جاؤں نال دے بیلی دا ہاتھ چکو انی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاؤ میں دعا کرنا شاہ جی امین فرمان قبول ہو جائے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے رمضان شریف آ رہے ہیں اپنی امین عمرہ کر کے آؤ سبحان اللہ انہاں ہاتھ چاہ کے جڑا اس تو اچھا بولے اس سال اپنے ابو نال حج کر کے آؤ
ہن جڑا اس تو اونچا بولے اج رات سویں تے خواب وچ مدینے والا آپ آوے سبحان اللہ تیرا کی جاندا جڑا اس تو اونچا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے سبحان اللہ ہن کام ایتھے رکھیا جی ہولا بولے اونچا بولو سبحان اللہ اج گلا خراب ہو جے لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا تے آکھی ڈھوک مری شریف گیا سا اوتھے اللہ والیاں دا ذکر ہوندا رہیا تے میں سبحان اللہ کہندا رہیا سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا وذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیّا وذکر فی الکتاب ادریس انہ کان صدیقا نبیّا وذکر فی الکتاب اسماعیل انہ کان صادق الوعد وکان رسولا نبیّا سبحان اللہ اللہ نے قرآن تے نبیاں دی شان بیان کی تھی تے کسے نبی نو آکھیا صدیق النبی تے کسے نو آکھیا صادق الوعدی وکان رسول النبی کسے نو صادق نبی کسے نو صدیق نبی مفتی صاحب کی بلا تشریف فرمانے صادق دا معنی بھی سچا تے صدیق دا معنی بھی سچا تے جے دونوں دا معنی سچا ہے تے اللہ نے کسے نو صادق تے کسے نو صدیق کیوں فرمایا تو یاد رکھو نوجوانوں ڈھوک مری شریف تشریف لے کے آنے والے صادق اس سچے نو کہندے نے جیڑا سچ بولے صدیق اس سچے نو کہندے نے جیڑا کدے جھوٹ بول ہی نہ سکے صادق اونوں کہندے نے جیڑا جو ہووے اوہی کہہ دے مثلا ایتھے کو نوجوان آوے آ کے دیکھے آسی صاحب تقریر کر رہے حضرت صاحب تشریف فرمانے لوگ بیٹھ کے سارے تقریر سن لے او باہر جا کے لوگوں نو دسے آسی صاحب تقریر کر رہے حضرت صاحب تشریف فرمانے کہ لوگ بیٹھ کے سن رہے یعنی انہیں جھوٹ دی ملاوٹ نہیں کیتی تو جو ہے اوہی کہہ دے وے انہوں صادق کہہ دینے کہ جو کہہ دے وے اوہی ہو جاوے انہوں صدیق کہہ دے میں دوبارہ جملہ بولنے لگا جو ہووے اوہی کہہ دے وے انہوں صادق کہہ دینے کہ جو کہہ دے وے اوہی ہو جاوے انہوں صدیق کہہ دینے آئیے میں ایدے تے ایک چھوٹا جو جملہ عرض کرا پہلے قرآن نہ پڑھا بے مرشدہ چپ روے تے جدہ مرشد مولا علی او بندہ بولے سبحان اللہ سبحان اللہ کیونکہ اسی نقش بندی مجددیاں میرے مجدد پاک رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے آپ فرما دینے مولا علی ہمیشہ تو خطب الارشاد دے مقام تے فائز نے آپ فرما دینے اس امت چی نہیں پچھلی امتاں چ بھی جن ولی بنے سن سارے علی دے صدقے بڑھے اور اسی اس بابے تاجدار چورا شریف دے غلاماں آپ نے ارشاد فرمایا تھی کہ اسی چورے والے سید فرماتے سن اسی پتر علی دے ہاں تے مرید ابو بکر دے ہاں سبحان اللہ فرماتے سن اسی اولاد علی دیاں پر مرید ابو بکر صدیق دیاں اسی او نقش بندیاں کہ سانو الحمدللہ حضرت صدیق اکبر دا فیض بھی مل دائے کہ امام جعفر صادق والو سانو مولا علی دا فیض بھی مل دائے سانو نقش بندیاں نو اصحاب رسول دا فیض بھی مل دائے آل رسول دا فیض بھی پیا مل دائے نوجوانوں حضرت یوسف علیہ نبی علیہ السلام جدو جیل چ گئے نا تے جیل چ دو قیدی حضرت یوسف دے دشمن بن گئے ایک آ کے کہنے لگا بڑی خواب دیا تبیرہ دسنا ہے میں ایک خواب دیکھے فرماتی کہنے لگا میں خواب وچ دیکھے کہ میں روٹیاں دا ٹوکرا لے کے جا رہا اودے چ پرندے روٹیاں کھا رہے نے فرمایا تیرے خواب دی تعبیر ہے تینوں پھانسی دی سزا ہوے گی تو سولی چڑھ جائے گا دوسرا کہنے لگا میں خواب وچ دیکھے میں وقت دے بادشاہ نو شراب پلا رہا فرمایا تیرے خواب دی تعبیر ہے تینوں آزادی ملے گی تو اپنی نوکری تے واپس جاوے گا اللہ دے نبی یوسف نے نہ فرمایا نہ دونوں نے کو دوجے دے ہتھاں تے ہاتھ مارے ہتھاں تے ہاتھ مار کے کہن لگے اساں تے خواب ویکھے ہی نہیں ایویں تبیراں پیا دسی جانا ہے اللہ دے نبی یوسف نے فرمایا تساں خواب ویکھیا یا نہیں ویکھیا ہوے گا اوویں جویں میرے لباں چوں نکل گیا فرمایا ہن تے انج ہو کے رہے گا ہو کے رہے گا جو میرے لباں چو نکل گیا وہ ایک پھانسی چڑھ گیا دوسرا جدو آزاد ہویا نا تے حضرت یوسف نو آ کے کہنے لگا یوسف ایوہ الصدیق یوسف تو صدیق ہے
یوسف تو صدیق ہے پتہ لگیا صدیق انہوں کہتے ہیں جدے لبا جو نکل جائے کوئی ہو جاوے انہوں صدیق کہتے ہیں ہاڑے گجرات تاجدار حضرت مفتی احمد یار خنائمی گجراتی رحمت اللہ علیہ لکھتے ہیں آپ فرماتے ہیں کہ میدان احد ایک صحابی شہید ہو گئے انہوں دا نام حضرت مالک بن سینان رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو سعید خدری دے والد وہ جدو شہید ہو گئے تے مدینے دے باہر انہاں دی چھوٹی جی بچی کھڑی جڑا صحابی آوے تے بچی پوچھے میرے ابو کتھے نے میرے ابو کتھے نے اچانک حضرت مولا علی دی سواری آئی تے بچی پوچھ رہی مولا علی میرے بابا کتھے نے آپ نے پتا سی تے بابا شہید ہو گئے فرمایا بیٹی میرے پیچھے عثمان غنی پہ اوندے نے انہاں کولوں پوچھ لوی بابا کتھے نے عثمان غنی آئے بچی کہنے لگی عثمان جی میرے بابا کتھے نے پتا سی تے ابو شہید ہو گئے بچی دا دل نہ توڑیا فرمایا بیٹی میرے پیچھے عمر فاروق پہ اوندے نے انہاں کولوں پوچھ لوی بابا کتھے نے عمر فاروق دی سواری آئی نوجوان بچی کہنے لگی عمر فاروق میرے بابا کتنے نے آپ نے پتا سی تے بابا شہید ہو گئے بچی دا دل نہ توڑیا فرمایا بیٹی میرے پیچھے ابو بکر صدیق پہ اوندے نے انہاں کولوں پوچھ لوی بابا کتنے نے جدوں صدیق اکبر دی سواری آئی بچی مہارا پکڑ کے پوچھ دی ابو بکر جی میرے بابا کتنے نے آپ سی پتہ ہے تے بابا شہید ہو گئے سر سے شفقت دا ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی روئی نہ تیرے بابا میرے پیچھے پہ اوندے نے ادھر صدیق دے لبا جو نکل گیا ادھر اسرائیل روح لے کے جا رہے ہیں اللہ نے فرمایا اسرائیل روح واپس لے جاؤ عرض کی تھی اللہ تیرا قانون بدل جائے گا فرمایا ساڈا قانون بدل جائے یار دا یار جھوٹا نہیں پہنا چاہیے فرمایا میرا یار دا یار جھوٹا نہ پہ جاوے یار دا یار جھوٹا نہ پہ جاوے پتہ لگیا صدیق انہوں کہتے ہیں جدے لبا جو نکل جائے اوہی ہو جائے انہوں صدیق کہتے ہیں کہ اسی صدیق نہیں اسی صدیق اکبر والے ہاں صدیق اکبر والے وہ جڑا سب تو بڑا صدیق قرآن نے انہوں کیا کیا فرمایا محمد رسول اللہ والذین معاہو فرماتے ہیں محمد اللہ دے رسول نے پھر او جڑے نبی دے نالے او جڑے نبی دے نالے او جڑا نبی دے نالے ہن میں پھر آکھا او جڑا نبی دے نالے کلیم صاحب نقیب صاحب انج کما او بچپن چ بھی نبی دے نالے او جوانی چ بھی نبی دے نالے او بڑے پچ بھی نبی دے نالے او مدینے چ بھی نبی دے نالے او گلی چ بھی نبی دے نالے او بازار چ بھی نبی دے نالے او ہجرت دی رات بھی نبی دے نالے او غار چ بھی نبی دے نالے او مزار چ بھی نبی دے نالے مقدی مکا دیواں اونج تے محمد دا سایہ کوئی نہیں پر جڑا ساری زندگی سایہ بناون کے نال رہیا انہوں ابو بکر صدیق آتے والذین معاہو او جڑا نبی دے نالے حضور کی بلا چورہ شریف عرس مبارک تے ماشاءاللہ باولی شریف دے ماشاءاللہ صاحبزادہ صاحب بھی تشریف لے کے آئے نے میں انشاءاللہ انہاں دی بھی گھر دی گل سنانی ہے میں نتھیال شریف دی بھی سنانی ہے میں علی پور یعنی جن چورے دے چورے کھادے نے نا میں ہر اس بندے دی آج گل سنا کے جانی جنہیں چورے دے چورے کھا دے میں میں تے اکثر کہنا جڑا چورے دے چورے کھا لے نا وہ چورا بھی ہوئے تے پورا ہی ہو جائے سبحان اللہ جڑا چورے دے چورے کھا لے وہ چورا بھی ہوئے تے پورا ہی ہو جائے میں انشاءاللہ دے جا کے آگے وضاحت کرنا چورہ شریف عرس مبارک سے ایک گل حضرت پیر سید افتخار الحسن شاہ زیدی فیصل آبادی رحمت اللہ علیہ نے سنائی آپ فرماتے ہیں میں ایک دن ٹرین جو سفر کر رہا تے ٹکٹ لینا بھول گیا ٹرین چلی تے آپ فرماتے ہیں کہ وہ چیک کر جدو ٹکٹ چیک کرنا آیا تو میں نے خیال آیا کہ میں تے ٹکٹ لینا بھول گیا یا میں نے اگلے سٹیشن تے اتار دے گا یا 11 گنا جرمانہ کرے گا تے یا میں نے گرفتار کرا دے گا آپ فرماتے ہیں میں گھبرا کے انج کر کے ٹرین دے ڈبے چ جھاتی ماری نا تے او سامنے بڑا سونا جب بابا بیٹھا تے بابا کون ہے تاجدار چورہ شریف سبحان اللہ میرے بابا جی سرکار دے دادا جان قطب العالمین حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ آپ بیٹھے نال آپ دا خادم بیٹھا چیک کرا کے کہندا مولوی جی ٹکٹ تے آپ فرماتے نے میں آکھیا میں اونا نال ہاں ہائے ہائے
تے تسی سبحان اللہ گھر جا کے بولے میں اونا نال اچھا جیڑا ہے بلا اشارہ کر کے آکھے میں اونا نالا میں پھر آکھے جی میں اونا نالا چیک کر جا کے تے بابا جی نو کہہ لگا بابا جی ٹکٹ بندے 2 سن پر ٹکٹ آپ نے 3 چیک کرائی ہیں چیک کرتے ٹکٹ چیک کر کے ٹر گیا تے آپ فرماتے ہیں میں اٹھ کے بابا جی کو لا گیا میں کہا بابا جی بندے تسی 2 تے ٹکٹاں 3 کیوں لائیاں تے مسکرا کے فرماتے ہیں مینوں پتہ سی کوئی بغیر ٹکٹا بھی آ ہی جاندا کوئی بغیر ٹکٹا بھی آئی جاندہ ڈوک مریدان والوں کیسا منظر ہوئے گا جدو قیامت نہ سائیں جی کٹھیاں ہو کے جنت وال جانا ہے جنت بار فرشتیاں کھلار کے پوچھنا گناہگاروں اے جنت وال کدھر آ رہے ہو اسا صدیق والی اشارہ کر کے کہنا ہے اسی انہاں نالا صدیق نے محمد والی اشارہ کر کے کہنا ہے قرآن کو پوچھ لے میں انہاں نالا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار صداقت کون بولو سبحان اللہ میں اونا نالا میں اونا نالا او جنو رب قرآن وچ آکھے والذین معہو او جڑا نبی دے نالے او جڑا نبی دے نالے ایک گل فرید ہی سنائی دیواں جدو حضرت موسیٰ کلیم علیہ السلام اپنی قوم نو راتوں رات لے کے نکلے نا تے فرعون اپنا لشکر لے کے پیچھے دوڑیا تے اگے دریائے نیل تے پیچھے فرعون دا لشکر تے موسیٰ دی قوم نے آکھا انا لمدرکون اج پھڑے گئے اگے دریا پیچھے فرعون دا لشکر تے قوم نے آکھیا اج پھڑے گئے موسیٰ نے قوم والوے کے تے ایک تقریر کی تھی فرمان لگے قال کلا ان معی ربی سیہدین فرمایا او میری قوم گھبراؤ نہ میرا رب میرے نالے میرا رب میرے نالے میرا رب میرے نالے لکھاں چ کھلو کے موسیٰ نے آکھیا میرا رب میرے نالے قوم نے آکھیا پھڑے گئے فرمایا رب میرے نالے تے جدو ہجرتی رات ابو بکر گود وچ نبی نو لٹا کے لیٹے نا بیٹھے نا تے او ابو جہل اینڈ پارٹی سامنے آئے واہ یا علی زندہ باد زندہ باد نوجوانوں جدو موسیٰ دی قوم نے آکھیا پھڑے گئے تے موسیٰ نے آکھیا انما یا ربی سیہدین آکھیا میرا رب میرے نالے جدو ابو بکر نے آکھیا پھڑے گئے میرے آقا نے فرمایا اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا فرمایا گھبرانا اللہ ساڈے نالے موسیٰ نے آکھیا اللہ میرے نالے کملی والے فرمایا اللہ ساڈے نالے میرے آقا نے دسیا ابو بکر تم میرے نالے جڑا میرے نالے رب او دئی ابو بکر و ذات ہے کہ رب بھی او دئی نالے کملی والا بھی او دے نالے تے میری ملت نوجوانوں اسی کڈے خوش بختاں اسی نقش بندی تے صدیقی اسی صدیق اکبر دے نالاں جنوں رب تے قرآن تے حدیث فرما رہی ہے کہ او ہے ہی نبی دے نال او ہے ہی نبی دے نال میری ملت نوجوانوں آ جڑے آستانے تے تسی تے میں حاضر ہاں اس سلسلہ عالیہ نقش بندیہ دا عظیم فیض لے کے اس سلسلہ عالیہ نقش بندیہ دے بزرگ بیٹھے اے میں دسیا کہ ٹریا حضرت خواجہ با یزید بستامی تو جدو اس سلسلہ ٹریا انہوں تفوریہ کیا گیا ٹریا جدو حضرت خواجہ بہاؤالدین نقشبند بخاری دی بارگاہ پہنچیا انہوں نقشبندی سلسلہ کیا گیا نقشبند کی معنی ہے او نقشبند ہے کہ جیڑا جدے وال ویکھدا سی نا آپ ایک دن کمیار کولو گزرے کمیار کولو تے او مٹی دے برتن پیا بناوے حضرت خواجہ نقشبند بخاری رحمت اللہ علیہ دے قریب کھڑے تھے آپ جڑے برتن تے توجہ فرمان اس برتن تے لکھا ہوئے اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو
ہو اللہ ہو اللہ دا آواز آیا ہوئے کلی فقیر دیئے چون تے جے پیرے باؤں کلوں پوچھ کے دے واؤں تے آ فرماند نے اندر اللہ تے باہر وچ باہوں کتھے لبھیدا ہو دا داغ محبت والا جڑا دم دم نال سڑی دا ہو جتھے ہو کرے روشنائی اتھوں چھوڑ اندھیرا ویندا نام فقیر تناؤ دباہو جڑا ہونو صحیح کریں دا فرماندے نے نام فقیر تناؤ دباہو جڑا ہونو صحیح کریں دا او جڑا ہونو صحیح کر دے وے نا اونوں فقیر آکھ دے نے اس سلسلہ یادیا ہو تو ٹریا اس کمیار نے ویکھیا کہ بابا جی برتن وال توجہ کر دینا اودے تے اللہ ہو لکھیا ہوندا ہے تے او برتن بنان والا کمیار کہن لگا بابا جی اے پیالہ مٹی دا بنیا ہے تے میں بھی مٹی دا بنیا تے ایدے تے لکھ سکنا ہے تے میرے تے نہیں لکھ سکنا ہائے ہائے آپ نے کمیار تے ایک کوئی توجہ کیتی تے اودے دل تے اس میں اللہ ذات نقش ہو گیا تے معروف ہو گیا نقش بند اس واسطے سانو نقش بندی کہندے نے کہ اے ساڈے بابے دلاں تے اس میں اللہ ذات نقش کر دیندے نے ڈھوک مرید آون والے ہو اے مٹی دا ڈھیر ہوے نا او 2 سال بھی پیارے تے ڈھیر دا ڈھیر ہی ہے پر جے کولو کمیار گزر جائے تے یا تے او دا پیالہ بنا دے گا یا او دا طباق بنا دے گا یا او دی ہانڈی بنا دے گا یا او دی کنالی بنا دے گا یا او دا کوئی سونا جا برتن تے ضرور بنا دے گا اے دا مطلب ہے مٹی پئی تھی تے پئی رہندی تے ڈھیر دا ڈھیر سی ہاتھ کاریگر دے لگے اونے سونی جی شے بنا دتی او بندیا تیرا وجود بھی اسے مٹی دا بنیا ہے پیا روے تے ڈھیر دا ڈھیر ہی ہے ہاتھ کاریگر دے لگ جائے تے ویکھ کڑیاں سونیاں شیواں بنا دے کاریگر دے ہاتھ لگ جا تاکہ تیرے جسم چوں ریت کٹ کے تیری مٹی نو سونا بنا دے وے میری ملت دے نوجوانوں اس سلسلہ ٹریا جدو سرہند شریف آیا او خواجہ خواجگاں امام نقشبندیہ میرے مجدد پاک دے بھی مرشد کامل حضرت خواجہ محمد باقی باللہ سرکار رحمت اللہ او باقی باللہ جنہ دے مرید نے پوچھا سرکار تہاڈا نام باقی باللہ ہے تے باقی کینوں کہندے نے تے فانی کینوں کہندے نے آپ نے فرمایا جڑا میرا جنازہ پڑھان آوے اود کول پوچھ لویں تے نال فرمایا میرا جنازہ کوئی نہ پڑھاوے کوئی آوے گا پڑھان والا جدو حضرت خواجہ باقی باللہ دے جنازے دی قطاراں درست ہوئیاں تے لوگ انتظار کر رہے ایک سواری تے سوار آیا اود چہرے تے نقاب ہے آ کے مصلی تے کھلو کے جنازہ پڑھا کے ٹر پیا نوجوانوں سے مرید نے جا کے قدم پڑھ کر کے عرض کی تھی بابا جی کہ جاندی باری دس جو باقی کنو یا آخ دینے فانی کنو یا آخ دینے انہیں اپنے چہرے تو نقاب ہٹایا مرید میں گیران رہ گیا جدہ جنازہ پڑھیا او بھی باقی باللہ جنہیں جنازہ پڑھایا او بھی باقی باللہ فرمایا جے سمجھ نہیں آئی تے سن لے فانی او پہ آئی باقی آپ پہ آ جانا فرمایا فانی آپ ہی آئی تے باقی آپ ہی آ جاندہ ہی لو میں کہوں انہوں
آسان کر کے عرض کر دیواں تسی پانی دا ایک قطرہ لے کے نا محفل تو بعد ایک قطرہ لے کے کسی قریبی نہر یا دریا تے جائیو او قطرہ پانی دا وچ سٹیو تے پھر اس قطرے نو باہر نکالیو نکلے گا نہیں کیوں کیونکہ وہ قطرہ ہن قطرہ نہیں رہا وہ دریا بن گیا وہ نہر بن گیا کیونکہ وہ چھوٹا جا قطرہ دریا تے فنا ہو گیا دریا نے آکھیا ہن میں تینوں فنا نہیں ہون دینا آجا میں تینوں دریائے بنا کے نال لے جاواں جے نہیں سمجھ آئی تے اور فنا تے بقا دا کوئی اصول دس دیواں نواں مکان بنانا ہوئے نا تے پرانا ٹانا پیندا ہے نواں بنانا ہوئے پرانا ٹانا پیندا ہے ادا مطلب ہے فنا ہوئے تے پھر بقا ہے پہلے فنا ہوئے گا تے پھر باقی رہے گا آؤ نکتہ جڑا ولیاں دی سمجھ آ گیا او محمد ربی تو فنا ہو گئے تے رب نے انہوں نے ہمیشہ دی بقا عطا کر دیتی آئی نکتہ صدیق دی سمجھ آیا آئی نکتہ صدیق دی سمجھ آیا میری ملت دے نوجوانوں حضرت خواجہ باقی باللہ سرکار رحمت اللہ علیہ آپ دے گھر مہمان آگئے تے گھر چ کھاون لی کچھ نہیں گھر دے سامنے تندور والے دی دکان سی ہوٹل سی او ہوٹل والا بابا جی نال پیار کردا سی انہوں خیال آیا کہ بابا جی دے گھر فقیر دے گھر مہمان بہتے آگے انہیں کی کیتا کہ سالن بنا کے نہاری تے روٹیاں بنا کے تے بابا جی دے بوئے تے بھیج دیتیاں آپ نے اوہی کھانا مہمانہ نو کھلایا مہمان کھا کے چلے گئے تے خواجہ باقی باللہ سرکار اٹھ کے تو اس تندور والے کو لاگے تے انہوں فرما لگے آج میری بڑی لاج رکھی تے منگ جو منگنے انہیں عرض کی تھی بابا جی توڑیاں دعاواں دے صدقے اللہ سارا کچھ دیتا ہے دعائی کرے آجے فرمایا جھلیا فقیر دی موجی کچھ مانگ لے انہیں پھر عرض کی تھی بابا جی دعائی کرے آجے فرمایا جھلیا فقیر دی موجی کچھ مانگ لے اتے ہو گیا سدھا تے کہنے لگا میں مانگن لگا جی فرمایا مانگ آخے مانگن لگا جی فرمایا مانگ کہنے لگا جی کچھ دینا جی تے منوں بھی باقی بلا بنا دے منوں بھی باقی باللہ بنا دیو فرمایا بندے دا پتر بن میں زندگی دیا راتا مسلح تے گزار کے بنیا تے تینوں میں انجی بنا دے ماں انہیں آکھے سونیا میں سنیا ہے کریم انہوں کہندنے جڑا دے کے لبے نا تیرے جا کریم میں وکھیا کوئی نہیں ہن لباں چکڑے جے میں مانگیا تے دیو خواجہ صاحب انہوں پکڑ کے تے حجرے چلے گئے جا کے حجرے دا دروازہ بند کیتا 3 دن دروازہ بند رہا تے اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو تین دن اللہ ہو دیاں صداواں دیاں رہیاں 3 دن دے بعد دروازہ کھلے آؤ تے بیکھن والے کہندے نے پتہ ہی نہ لگے تدور والا کیڑا باقی باللہ کیڑا ہے ایسا یار نے رار تے رنگ چڑھا دیتا پتہ ہی نہ لگے نوجوانوں جدوں ابو بکر 3 راتاں گھر سور چ رہ کے میرے نبی دے نال مدینے آئے مدینے والے نو پتہ ہی نہ لگے ابو بکر کیڑا نبی کیڑا ہے کوئی ابو بکر دے ہاتھ چومدا ہے کوئی نبی دے قدم چومدا ہے ابو بکر نے ویکھیا مینوں نبی سمجھ بیٹھے نہیں عشق نے قبول نہ کیتا اپنی چادر لے کے نبی تے سایہ کر کے کھلو گئے فرمان لگے لوگوں کیڑے بھلے کھج پہ گئے ہوں نبی تے آؤ بیٹھا جے میں تے غلام آؤں اے بکری گلے کور رکھ رکھے یار نے رنگ اپنا ہی چڑھا لیا 3 راتاں باقی باللہ نال گزاریا تے ابو بکر 3 راتاں غار سور چ محمد نال گزار کے آئے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے تائیوں میرے نبی نے فرمایا لوگو جو کچھ خدا نے میں محمد دے سینے چ رکھیا سی میں سارا ابو بکر دے سینے چ رکھ دیتا ہے او سلسلہ یاریہ نقشبندیہ دا فیض اج تک جاری جیڑا مجدد پاک رضی اللہ تعالیٰ عنہ تو چورا شریف پہنچیا ہن آؤ میں تانوں دساں حاجی نامدار جدوں چورا شریف گئے میں دسنا ہے وے تواڈے پنڈ تک فیض کیویں پہنچے تے کتھوں شروع ہویا وہ تسی اجے بھی نہیں بولے سبحان اللہ اے سینہ بسینہ فیض ٹردا ٹردا اے ڈھوک مرید تک میں آیا حضرت خواجہ ہادی نامدار رحمت اللہ علیہ جدو چورا شریف گئے تاجدار آل و مہار شریف حضرت پیر سید چنن شاہ آل و مہار بھی رحمت اللہ علیہ
آکھیا حضور میں تہاڈی بارگاہ وچ نا ایک شیر لے کے آیا. بابا جی سرکار نے پہلی نگاہ اٹھائی تے فرمایا تہاڈا شیر مینوں پسند آئے. تہاڈا شیر مینوں پسند آ گیا. ڈیوٹی لگا دیتی آپ دی لنگر خانے تے. حضرت ہادی نامدار رحمت اللہ علیہ دی ڈیوٹی لگا دیتی کہ جڑا لنگر دے واسطے لکڑیاں کٹ کے جنگل چ لیا نا یہ تہاڈی ڈیوٹی ہے. تے حضرت پیر چنن شاہ عالم محاربی دی ڈیوٹی لگا دیتی لنگر پکان تے کھلان ہوتے. توجہ ہے میرے وال. حضرت خواجہ ہادی نامدار رحمت اللہ علیہ دی لکڑیاں دی ڈیوٹی بابا جی نے لگا دی تو تسا لنگر واسطے لکڑیاں لے اونی. میرے بابا جی سرکار نے اپنی کتاب اذکار کبیر دے اندر واقعہ لکھے تے میرے واسطے سند دے. آپ ارشاد فرماتے ہیں کہ حضرت خواجہ ہادی نامدار نے انی ڈیوٹی کیتی کہ لکڑیاں چک چک کے آپ دی زلفاں مبارک تے وال آپس وچ جڑ گئے. حضور بابا جی سرکار دے چھوٹے بھائی حضرت خواجہ گل نبی سرکار رحمت اللہ علیہ ایک دن قریب بیٹھ کے نا تے کہنے لگے آؤ شاہ جی میں تہاڈیاں زلفاں کھولاں. سارا دن تے پوری رات لگا کے ایک ایک وال کر کے نا تے حضرت خواجہ ہادی نامدار رحمت اللہ علیہ دا ایک ایک وال علیحدہ کیتا. جدو وال علیحدہ ہو گئے نا تے بابا جی حضور سرکار دی نگاہ پہ گئی. آپ دے ایک بیٹے شرع الیاس پڑھتے سن تے بیمار ہو گئے تے بابا جی نے فرمایا کوئی میرا مرید ہے جڑا میرے پتر نو گھر واپس لے آئے. بیمار ہو گیا اوتھے پڑھ دے مدرسے بیمار ہو گیا تو انہوں گھر لے آوے. حضرت خواجہ ہادی نامدار اٹھ کے کہنے لگے حضور ڈیوٹی مینوں دیو میں لے کے آونا. گئے تے کندھے تے چک کے لے آ کے جدوں گھر رکھیا نا تے بابا جی سرکار ویکھ کے فرمان لگے ہادی نامدار تو میرے پتر دی ڈیوٹی کیتی ہے. جب میں محمد دا فقیر اج تینوں دعا دین لگا قیامت تک جڑا تیرے بوہے آوے گا اودی بھوک وی مٹدی رہے گی تے اودے دکھ وی مٹدے رہن گے. دعا دتی فرمایا جڑا تیرے بوہے آوے گا اودی بھوک وی مٹدی رہے گی دکھ وی مٹدے رہن گے. گرامی قدر حضرات جنہاں اپنے مرشد کامل دی انیاں خدمات کیتیاں حضرت پیر چنن شاہ عالم محاربی رحمت اللہ علیہ او شیر گل سناواں نہیں میرا دل کردا پہلے بیٹے نے باولی شریف دے صاحبزادہ صاحب دی تے ایک گل باولی شریف دی نہ سنا دیواں. تسی نہیں بولے نہیں تے میں سنا دینا سی. تھوڑا جا ہولا بولو بار آواز نہیں جانی چاہیے. ہاتھ نہیں چکنا مت کدھر کوئی شہید نہ ہو جاوے. ایک باری سبحان اللہ کہیے تے جنت وچ ایک درخت لگ دے. اج اینی سبحان اللہ بول کے گھر جاؤ پتہ لگے میں تے جنت وچ باغ لگا کے آیا. تواڈے گجرات جدے کول 10 مرلے دا پلاٹ ہوے کسے چنگی کالونی وچ تواڈے پنڈ دے لوگ کہندے نے بندہ کروڑاں پتی ہے ایں کول 10 مرلے دا پلاٹ ہے. او جدے کول 10 مرلے دا پلاٹ ہوے او بڑا امیر ہوندا تے جدے جنت وچ باغ لگا ہوے امیر ہو جاؤ تے اونچا بولو سبحان اللہ. اے تواڈا دریا جہلم کشتی پہ پار کرے تے کشتی چ تین بابے بیٹھے. ایک بابا کون ہے تاجدار چورا شریف حضرت فقر محمدی دا شہنشاہ حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ گیلانی رحمت اللہ تعالی علیہ. دوسرا کون ہے باولی شریف حضرت خواجہ غلام محی الدین صاحب باولی شریف والے. تیسرا کون ہے آپ دا خادم وہ اکھاں تو نبینا سی اکھاں تو نبینا. کشتی جدو دریا دے کنارے تے درمیان وچ گئی نا تے او جڑا نبینا سی انہاں دا نام سی حافظ غلام احمد دین. او کہن لگا سرکار اے دریا کتنا کو ڈونگا ہوندا تے بابا جی فرمان لگے حافظہ آپ ہی چھال مار کے ویکھ لے. اونے آؤ ویکھیا نہ تو ویکھیا تے اونے چھال مار دتی. خواجہ غلام محی الدین صاحب باولی شریف والے چیخاں مار کے رون لگ پے. بابا جی فرماتے نے تو کیوں رونا ہے. عرض کی تھی حضور او جڑا حافظ مہر دین او جڑے چھال ماری ہوتے اکھاں تو نبینا ہے سرکار انہوں تے تیرنا نہیں ہوگا ڈب کے مر جائے گا. تے بابا جی سرکار مسکرا کے فرمان لگے جدے آنکھیں چھال ماری انہیں کو ڈبن دینا ہے ڈمبن دینا جدے آنکھیں چھال ماری. جدو کشتی کنارے لگی کہ حافظ مہر دین سکم سکا کنارے کھلوتا. حضرت خواجہ غلام محی الدین صاحب باولی شریف والے قریب جا کے فرماندے نو حافظ مہر دین او تینوں تے تیرنا نہیں ہوندا تے تیرا لوں وی گلا نہیں ہویا تے تو بچیا کیویں میں. حافظ مہر دین مسکرا کے کہنے لگا عملہ والے
لنگ پار گئے بے عملے گوتے کھاندے غلام فریدا وہ ڈبن نہیں دیندے ہوندے کامل پیر جناب غلام فریدا وہ ڈبن نہیں دیندے ہوندے کامل پیر جناب میں نو قسم رب محمد دیو نہیں ڈبن دیندے میرے خاندانوں 70 سال گزر گئے نے الحمدللہ چورا شریف دی غلامی کر دیا میرے والد گرامی رحمت اللہ علیہ نے 40 سال تاجدار چورا شریف دی غلامی جب نال گزارے دن تے رات نال گزارے میں الحمدللہ 1993 وچ بہت چھوٹا جیسا جدو میں ادو بابا جی سرکار دے بیعت ہویا بابا جی نے میرے سر تے خلافت دی پگ جدو بندی نا چورا شریف عرس مبارک تے تے میں رو کے تے عرض کیتی حضور میرے سر تے پگ پہ بند دیو میں تے بڑا مسکین تے غریب ہاں تے آپ بول کے پتہ کی فرما لگے فرما دے نے پتر جدو چور ود جانا پھر پہرے دار بھی ودائی دے جدو چور ود جانا پھر پہرے دار بھی ودائی دے تے نالے میرے سر تے پگڑی والدے نے خلافت دی تے نالے فرمان لگے پتر میرے کان چ فرمان لگے پتر تو پگ دا خیال رکھی تے اسی تیرا خیال رکھاں گے پگ دا خیال رکھی اسی تیرا خیال رکھاں گے ساڈی تیسری نسل ہے تاجدار چورا شریف دے ٹکڑیاں تے پل دیاں میں ممبر رسول تے بیٹھا اور میں دعویٰ کر رہا میں اپنی حیات وچ تے اپنی زندگی چ جدوں پکارے نا جدوں لوڑ پئی تے پکارے میرے بابے اودوں ہی پہنچ گئے میں شاہ جی جدوں نویں اجے خطابت شروع کیتی نا حضور تے کچھ 6 مہینے گزر کے میں بابا جی دی ملاقات تے زیارت لئی نہ جا سکیا 6 مہینے گزرے تے میں کلیم صاحب ایک دن حاضر ہویا تے بابا جی اپنے آستانے مبارک تے نا بالکل ملاقات والی جگہ تے بیٹھے میں جو ہی اندر داخل ہویا تے میں بابا جی فرماندے نے آسی پتر میں فرماندے نے آسی جان بڑی دیر بعد آیا ہے میں اداب مرشد دا نا آشنا میرے لبا چو نکل گیا میں اپنے آپ کو بڑا خطیب تے مولوی سمجھدا سا تے میرے لبا چو نکل گیا بابا جی وہ میں مصروف بڑا سا بیزی سا مصروف بڑا سا جی پروگرام بڑے سا تے بابا جی کو مسکرا کے فرماندے نے چل جدوں ویلا ہوے نا اودوں آ جائی جدوں ویلا ہوے اودوں آ جائی یقین کرو میں ممبر رسول تے بیٹھا میں واپس آیا تے او عمران آسی جدے ہر ویلے فون دے اوتے لوگ پروگرام مانگدے سن تے ڈائری تے 6 مہینے اودوں ٹائم نہیں سی ہوندا میں گھر آیا تے مینوں فون ہی کوئی نہ کرے میں گلی چ نکلے مینوں بلائے کوئی مینوں گھر چ بھی انج لگے جویں مینوں جاندا ہی کوئی جو دن گزرتے جا رہے میری پریشانی چ اضافہ او جڑا ہر ویلے تقریراں کرن والا بندہ 3 تقریراں روزانہ کرن والا میری ڈائری بالکل ویلی ہو گئی کوئی پروگرام ہی نہ لین واسطے آ کئی مہینے گزر گئے تے میری پریشانی چ اضافہ ہو گیا کہ بنی کی ہویا کی ہے آخر ایک دن سائیں توجہ کیتی تے میرے ذہن چ آیا او ہو یہ تے بابا جی نے آکھیا سی میں دوڑ کے حاضر ہویا تے اوتھے ہی بیٹھے بابا جی میں کمرے چ جدوں داخل ہون واسطے دروازہ کھولیا تے ویکھ کے مسکرا کے فرماندے نے میرا پتر ویلا ہویا کہ نہیں میں قدم پھڑ لے تے میں کہیا سائیں میں ویلا ہی ہو کے آ گیا تے مینوں قدماں چ رکھ لو میں اس ویلے عرض کیتی سائیں تیری روح سے میرا آدر کرے نہ کو دور دور کرے سہیلیاں میں مڑ مڑ ویکھاں تو دور دور کرے سہیلیاں میں مڑ مڑ ویکھاں تو اس ویلے میں سینے لا کے متھا چم کے فرمان لگے چل جا اللہ خیر کرے گا اج میں بابا جی اکثر فرمان دے سن فرمانا پترا گڑیاں اوہی اڑدیاں نے جنہاں دی ڈور سائیاں دے ہاتھ ہوندی ہے جنہاں دی ڈور سائیاں دے ہاتھوں کٹی جاوے آ فرما دے سن کدھر ککراں تے جا کے اڑ جاندی کسے کھمبیاں تے جا کے اڑ جاندی گڑیاں اوہی اڑدیاں نے جنہاں دی ڈور کسے سائیں دے ہاتھ وچ ہوے میری ملت دے نوجوانوں اپنی ڈور کسے سائیں دے ہاتھ وچ رکھیا جے آ جڑے ڈھوک مرید سید بیٹھے نا اے صرف اے نہ سمجھیا کہ ڈھوک مرید بیٹھے نے انہاں دا کنیکشن اور تاجدار چورا شریف دے نال تے
انہاں دا ڈائریکٹ کنیکشن مدینے والے دے نال ہے اے مدینہ طیبہ تو جڑا فیضان صدیق اکبر دے سینے چوں آ رہا جڑا میرے نبی نے فرمایا جو خدا نے میرے سینے چ رکھیا میں صدیق دے سینے چ رکھ دیتا تے اوہی فیضان ڈھوک مرید تک آ رہا کسے سائیں دے ہاتھ چ ہاتھ دیو میں پچھلے سال بھی گل سنا کے گیا او ڈیگر دا ویلا ڈیگر دا ویلا تے آ جڑی پیا بکریاں چارے تے ایک بکری اجڑ چوں وچھڑ گئی تے جیڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑاں جو گئی او بکری اجڑ چوں وچھڑی تے پیچھے بگیاڑ لگ گیا بکری ڈر کے دور چلی گئی تو نے اونچی جگہ تو چھلانگ ماری تے نیچے دلدل سی بکری دلدل چ پھس گئی پیچھے بگیاڑ نے چھلانگ ماری تے او بھی دلدل چ پھس گیا تے بگیاڑ روے تے بکری ہسے بگیاڑ بکری ول ویکھ کے کہنے لگا ڈب کے میں بھی مر چلیا ڈب کے تو بھی مر چلی ہے میں رونا تو کیوں ہنسنی ہے بکری کہنے لگی او سورج ول ویکھ بگیاڑ کہنے لگا سورج پہ ڈب دے شام پہ پیندی ہے دیگر تے دن گیا محمد اوڑک نو ڈب جانا کہنے لگا دیگر دا ویلا ہو گیا تھوڑی دیر بعد ڈب جانا ہے ادھے چ ہسن والی گل کیڑی ہے بکری کہنے لگی میں تھوڑی دیر دے بعد سورج ڈب جانا شام پہ جانی آنے میرے مالک نے بکریاں چار کے گھر جانا ہے انہیں باڑے چ جا کے بکریاں گننیاں نے بچ میں نہیں آنا میرے سائیں نو میریاں فکراں لگ جانیاں انہیں مینوں کڈ کے لے جانا ہے تے میں ہسنی ہاں تیرا کی بنے گا تیرا تے مالک ہی کوئی نہیں ڈھوک مرید آن والے پتہ چل گیا پیچھے سائیں جوندے آن بچانے آئی بچان آئی جاندے نے سر دا کو سائیں رکھیو سر دا کو سائیں رکھیو سائیں جو دے ہون تے بچان آئی جاندے نے گل سنائی دیواں حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری او پیر جماعت علی شاہ جڑا میرے بابے تاجدار چورا شریف دی گھوڑی نو پٹھے پاندا ہے او بولو سبحان اللہ جیڑی گھوڑی تے بابا جی سرکار سفر فرماندے سن نا اس گھوڑی نو پیر جماعت علی شاہ صاحب غسل کراندے سن چورا شریف جاؤ تے اوتھے پانی دا نال ہے تھوڑی دور پانی دا نال ہے اس علاقے دی زبان چوں کسی کہندے سی پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری بابا جی سرکار دی گھوڑی نو غسل کرا کے نا کسی تو تے چورا شریف اللہ کے جا رہے رستے چ بابا جی مل گئے تے آپ نے فرمایا جماعت علی گھوڑی تے بڑی سونی نوائی آپ نے سیال کوٹی ناروال والے لہجے چ بول کے کہنے لگے حضور مینوں گھوڑے نوان دا والی بڑا ہے تے بابا جی فرمان لگے ادھر آ میرے سینے لگا کے ایک کوئی نگاہ کیتی تے ولایت دی ساری منزلاں طے کرا کے فرمان لگے تینوں گھوڑے نوان دا والے ماں نو ولی بناؤں دا والا او بابا جی نے ولایت دی سیلیں لگا دیتی کسی نو پیر جماعت علی شاہ محدث علی پوری بنا دیتا کسی نو پیر جماعت علی شاہ سفسانی لاسانی بنا دیتا کسی نو حضرت بابا پیر چنن شاہ علو مہاروی بنا دیتا کسی نو حضرت خواجہ ہادی نامدار تاجدار نتھیال شریف بنا دیتا اور کسی نو حضرت خواجہ عبدالکریم اور راول پنڈی عیدگاہ دا تاجدار بنا دیتا یہ کون ہے او میں سنا دے ماں یہ للاری کپڑے پہ رنگ دا سی راول پنڈی دے بازار ہے تے بابا جی گزرے تے للاری نے دیکھا بابے دی صورت بڑی سونی انہیں آکھیا بابا جی دو گھڑیاں میری دکان تے بیٹھو آپ بیٹھ گئے انہیں آکھیا بابا جی اے تہاڈی چنری نہ رنگ دیواں چنری نہ رنگ دیواں آپ نے اپنا او پرنا تے دوپٹہ مبارک چنری مبارک دیتی اور رنگ دا پوچھدا بابا جی کتھوں آئے ہو فرمایا چورا شریف تو بابا جی کی کردے ہو آپ نے فرمایا تسی کی کردے ہو انہیں آکھیا میں للاری ہاں فرمایا میں بھی للاری ہاں انہیں حیرت نہ ویکھیا بابا جی تہاڈی دکان کتھے وے فرمایا ساڈی دکان چورا شریف ہے آکھے بابا جی کی رنگ دیو فرمایا تو کپڑے رنگنا ہے اسی دل رنگنے تو کپڑے رنگنا تے سی دل رنگنے ہاں اینی دیر چو کپڑا رنگیا گیا للاری نے انج کر کے پیش کیتا تے بابا جی کندھیاں تے رکھ کے ٹر پے تے للاری آواز دے کے کہنے لگا بابا میں اپنی کاریگری وکھائی ہے تو اپنی کاریگری وکھا آپ نے مڑ کے بے کے فرمایا جاؤ للاریا اکے کپڑے رنگ دا ہوندا سا کون دل رنگیا ایک کوئی نگاہ کیتی تے او حضرت خواجہ عبدالکریم راول پنڈی عیدگاہ دا تاجدار بنا دیتا او بابا جن نے ولایت دی سیل لگا دیتی میں نے جب پڑھیا کرنا پنن چلن تے لاسانی خدائی پیر چم دیئے
بنن چنن تے لاسانی خدائی پیر چمری ہے نظر چورے تے بلیاں دی بڑی اکثیر ویکھی ہے نظر چورے دے ولیاں دی بڑی اکثیر ویکھی ہے میں پچھلی بات بابے یہ جملہ عرض کر کے گیا تواڈے ڈوک مرید ہونا سی نا آپ صاحب کی بلا نہ رابطہ سی تے انہاں نے نوجوان او باہر روڈ تے بھیجے کہ جا کے آسی صاحب نوں لے جاؤ کلیم صاحب میں انہاں نوں آکھیا مینوں راہ دا پتہ نہیں تے مینوں کو بچہ بھیجو جنوں راہ دا پتہ نہ مینوں لے جائے وہ جڑا بچہ لین گیا انہاں میرا سلام لیا تے میں کہ کدھر آئے ہو کہنے لگا جی تانوں لینا آیا میں کہ تینوں راہ دا پتہ ہے کہنے لگا سی صاحب میں آندا جاندا رہنا مینوں راہ دا پتہ ہے مینوں گل سمجھ آ گئی کہ او دے نال چاہیدا جنوں راہ دا پتہ ہوئے جڑا آندا جاندا رہے اللہ فرماندا وابتغوا الیہ الوسیلہ اور رب والا ہون والے کسے اس نال آویں جنوں راہ دا پتہ ہے او جڑا آندا جاندا نا رب والا او دے نال آویں جنوں راہ دا پتہ ہے اسی اللہ والے دے ڈیرے تے اس واسطے آنے آ کہ انہاں نوں اس راہ دا پتہ جڑا رستہ رب تک جاندا ہے گرامی قدر حضرات آؤ ان اللہ والے دے ہتھاں تے ہاتھ رکھ کے انہاں دی غلامی اختیار کر لو اس پرفتن دور دے اندر تانوں پتہ ہے ہواواں ایسیاں چلیاں کہ بڑیاں بڑیاں دے ایمان ڈول گئے پر وہی ایمان والے بچے جنہاں نے کسی بابے دے ہاتھاں تے ہاتھ رکھ کے بیعت کیتی سی جنہاں نے اپنے ایمان دا کسی اللہ والے نو پہرے دار بنایا سی مینوں شاہ جی قبلہ حضور لجپال فرما رہے سن کہ آخر تے حضرت داعیہ قلبی والا واقعہ بھی ضرور سنایو اے میں تو آ رہا سا تے کہ بابا جی بھی میرے کانے چ کہہ رہے سن حضرت داعیہ قلبی والا واقعہ ضرور سنایو لو میں آخر تے او سناواں اگلے سال پھر آواں گے انشاءاللہ تے ایتھے ہی گل شروع کرا گے حضرت داعیہ قلبی والا واقعہ بڑا معروف ہے میں پاکستان ہوواں یا پاکستان تو باہر ہوواں یہ روزانہ مینوں 2-3 مرتبہ سنانا پیندا ہے اللہ کریم دے فضل دے نال عیسائیاں دا کوئی مقبول واقعہ ہے کہ مینوں روزانہ دی فرمائش ہوندی حضور ایک دن مدینہ دی گلی چ جا رہے او سونا جا نوجوان ملیا جدا نام ہے داعیہ قلبی علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ اتنا حسین سی کہ اپنے چہرے تے نقاب رکھدا سی کہ عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جاوے حضرت علامہ شیخ عبدالحق محدث دہلی فرماتے ہیں کہ اتنا حسین کہ عورتاں دروازے پیچھے چھپ کے اودہ رستہ اڈیک دیا نے کہ کدو گزرے تے ویکھ لگے او کنا کو سونا ہوے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوے گا رات نو میرے آقا نے دعا کی تھی اللہم ارزق الاسلام و تحیات قلبی عرض کی تھی یا اللہ ایڈا سونا بنایا ہی تے دوزخ وچ ساڑن لی بنایا ہی ان میری غلامی دے دے مینوں جنت دا وارث بنا دے ماں رات نو دعا کی تھی صبح داعیہ قلبی روندے ہی آگے کہنے لگے مدینے دے قریب میرا گاؤں ہے اتھوں دا میں چودھری ہاں 700 افراد دی قبیلے دا سردار ہاں میں کلمہ پڑھ لیا سمجھ لو 700 لوگاں نے پڑھ لیا منو پیغام سناؤ جڑا اللہ نے دے کے بھیجے نبی کریم نے اللہ کی وحدانیت اپنی ختم نبوت دا اعلان سنایا داعیہ قلبی عرض کی تھی سونیا کلمہ تے پڑھ لواں پر میں گناہ اتنے کیتے نے تیرے رب نے مینوں معاف نہیں کرنا فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ ہے جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہدا انہیں کلمہ پڑھیا تو روئی جا رہے فرمایا کیوں رونا ہے عرض کی تھی سید عالم ایک گناہ انج دا یاد تیرے رب نے مینوں معاف نہیں کرنا فرمایا او بھی سنا عرض کی تھی یا رسول اللہ میں جس قبیلے دا سردار ہاں اسی پتر پال لینے ہاں تے بیٹیاں زندہ ہی دفن کر دینے ہاں میں اپنے قبیلے دیاں 70 بچیاں زندہ دفن کر کے آیا ڈھوک مرید والے ہو تو سا غور کیتا معاشرے دے اندر اج بھی کئی ظالم ایسے نے کسے دے گھر 1 2 3 4 بیٹیاں پیدا ہو جانا تے کہندے نے بڑا افسوس ہوا تواڈے گھر پھر بیٹی پیدا ہو گئی وہ بیٹی دے اون تے افسوس کرنے والے تو اس نبی دا کلمہ پڑھیا ہے جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی تے فرشتے مبارکہ دے رہا ہے قرآن مجید وچ اللہ نے فرمایا یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تے جنوں چاہاں بیٹے دیواں قرآن وچ رب نے پتراں دا ذکر بعد وچ کیتا تے دھیاں دا ذکر پہلے کیتا فرمایا واذا الموءودۃ سئلت بأی ذنب قتلت فرمایا قتل ہون والیاں بچیاں قیامت نو باپ دا گریبان پکڑ کے پوچھن گیاں بابا مینوں کیوں ماریا سی اس دن باپ کول کوئی جواب نہیں ہوے گا میری ملت دے نوجوانوں داعیہ قلبی عرض کیتی کملی والے میں 70 بچیاں دفن کیتیاں
अपने कबीले दिया। मेरे नबी रो पे जिबरील आके अर्ज की रोवो ना, इन्हों कह दियो पिछलियां दी माफी है ते आइंदा ना करी। माफी मिल गई फिर रो रहे। फरमाया हुण क्यों रोना है? अर्ज की या रसूल अल्लाह, अजे भी कोई गुनाह याद तुहाडे रब ने ओ नहीं माफ करना। फरमाया ओ भी सुना। अर्ज की है हबीबे दावर, मेरे घर बची बच्चे दी विलादत दा वेला सी, मैं हिंदुस्तान कई साल वास्ते तिजारत ले जा रहा। बीवी नु कह के गया जे पुत्र होया ते पालवी, बेटी हुई ते जिंदा ही दफन करा देवी। सोने मैं चला गया ते कई साल दे बाद आया। आके मैं घर दा दरवाजा खड़काया, एक छोटी जी बच्ची दरवाजा खोलिया ते मैनू पुछदी तू कौन है? मैं पूछया तू कौन है? इन तियां नु प्योवां ते बड़े मान हुंदे ने। ईद रमजान शरीफ तो बाद आउण वाली है ते रमजान शरीफ विच अपने घरां च वेखियो, बेटी छोटी होवे या जवान होवे, ईद दे कपड़ियां दी लोड़ पई तो उन्हें वीरां नूं नहीं कहना कि भाई मैनू कपड़े लै दिओ, बुढ़े बाप नूं कहना अबू जी कपड़े लै दिओ, क्योंकि तियां दा मान बाप होंदे ने। कदे अपने वेड़े च गौर करके देखियो, को भाई अपनी बहन नूं झिड़क मार देवे ते बेटी रोन लग पे ना, ते बाप कहंदा ना झिड़का मारो है, ओ तुहाडा कुछ नहीं खांदी, एदा प्यो अजे जिंदा। उस वेले दियां दिल च कहदियां रब्बा मेरा बाप जिंदा रहे। इन्हां तियां नूं निमाणियां नूं को वखरे ही प्यार होंदे ने प्योवां नाल। अज इतवार दा दिन है ना, तुसीं घरों निकले हो ते इतवार नूं छुट्टी होवे ते बाप बेटी नूं आखे ना बेटी मेरे कपड़े इस्त्री कर दे, ते बेटियां जल्दी जल्दी पुछदियां अबू जी कित्थे चले हो? बाप दसे ना मैं शादी ते चलिया, मैं महफिल ते चलिया। ते बेटियां दा अगला सवाल ये होंदा है अबू जी कदों आओगे, कदों आओगे? क्योंकि बेटी नूं पता होंदा जब तक अबू ना आए मैनूं नींद नहीं आउणी। अबू घर ना होवां ते बेटियां नूं इंज लगदा जिवें मैं गैर महफूज हां। ओ बेटी जिन्हों अपने बाप होरे किन्ना गुमान सी जिन्हें बाप अजे वेखिया ही नहीं। जदों दाइया कल भी पूछा ना तू कौन है, उस बच्ची अपना नाम नहीं दसिया, कह लगी आने वाले मैं अपने अबू दी बेटी हूं, मैं अपने बाबा दी बेटी हूं, मैं इस घर दे मालिक दी बेटी हूं। अर्ज की सोने मेरे लबा चो निकल गया जे तू घर दे मालिक दी बेटी है ते घर दा मालिक ते मैं हां, मैं इस घर दा मालिक हां। अर्ज की कमली वाले ने आख्या बच्ची ने मेरिया लत्तां नूं जफ्फा मार ले आओ ते रो के कह लगी बाबा किते टुर गया से, मैं ते तेरिया रावां वेखदी रही हूं, मैं तेनों वाजां मारदी रही हूं। अर्ज की कमली वाले बच्ची नूं धक्का मारे आओ, अपनी बीवी नूं पूछे कौन है, ओदी मां ने कदम फड़ ले, कह लगी दाइया मारी ना तेरी बेटी अपनी मां दी जान है। अर्ज की सोने बच्ची दी सूरत मेरे नाल मिलदी है, मेरे खून में खौला मारे आओ, दिल की बेटी नूं सीने न लगा लवा। फिर ख्याल आया लोगों ने आखना है साड़ियां दफन करता रहा है, अपनी नूं सीने न लगा के रखे आई, अपनी बीवी ने आखे नूं तैयार कर दफन कर आवा, कोई मैनू बेटी दा बाप ना आखे। अर्ज की सोने दी मां ने हाथ जोड़ ले, कह लगी दाइया मारी ना तेरी बेटी अपनी मां की जान है, तेरी मां मर जाएगी, बड़े चावां नाल पालदी रही। अर्ज की सोने बीवी नूं धक्का मारे आओ, अपनी बेटी नूं लेके जंगल वल जा रहे हो, ओ बेटी राज मेरा मुंह चुमदी है, मैनू प्यार करदी है, नाले कहदी है बाबा किते टुर गया से, मैं ते तेरियां रावां वेखदी रही हूं, मैं तेनों वाजां मारदी रही हूं। अर्ज की सोने मैं बच्ची नाल बोलदा ही नहीं, कह लगी बाबा आगे जोड़े लैके नहीं आया, आजा बाजार मैनू जोड़े लै दे, बाबा नवे खिलौने लै दे, आजा नान के चलने। अर्ज की सोने मैं बच्ची नाल बोलदा ही नहीं, कमली वाले आ जंगल आया, बच्ची नूं धुप्पे बिठा के ओदी कबर खोद रहे आओ, ओ बच्ची अपने दुपट्टे नाल मेरा पसीना साफ कर दी है, मैनू पानी पिलांदी है, नाले कहंदी है बाबा
آ جاؤ بڑے سالاں دا تھکے آیا ہے آجا گھر چلنے آؤ عرض کی سونے میں بچی نل بول دئی نہیں عرض کی کملی والے قبر تیار ہوئی بچی قریب آئی مانو قبر سے دھکا مارے آؤ بچی دیاں چیخا نکل گئی آؤ میں مٹی پاندہ رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے کہنے لگی بابا مرینا یہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی بے بابا مرینا میں تے تیریاں راواں ویکھ دی رہی آؤ میں تینوں باجاؤ مار دی رہی آؤ بے بابا مرینا میں جوڑے نہیں مگ دی بابا مرینا کھلونے بھی نہیں مگ دی بابا مرینا نانک بھی نہیں جاندی عرض کی تھی سونے ترسنا آیا میں مٹی پاندہ رہے ہو بابا بابا کیا دی رہی اج بھی رات نو لیٹنا کنا چو دیاں بابا بابا دیاں بازائیوں دیاں نہیں عرض کی تھی سونے ہونے نکے نکے ہاتھ جوڑے کہنے لگی بابا بچی دفن ہو گئی میرے آقا انار سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی اسے آکھیا دہیا چپ کر جا کیوں پہ نبی نور لانا ہے میرے آقا نے فرمایا دہیا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ ایڑی محمدیاں اڑی کہیں کر دی ٹر گئی دائیا کل بھی دوسری باری گل سنائی تے فرمایا ایک باری پھر سناؤ تین باری گل سن کے حضور نے فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کر دے نبی کریم نے فرمایا جنہوں رب دو بیٹیاں دے وے ایک حدیث سے فرمایا تین بیٹیاں اور ایک حدیث سے امام ترمذی فرماتے نے حضور نے فرمایا جنہوں رب دو بہنہ دے وے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نو پال کے جوان کر کے شادی کرے فرمایا قیامت میں جنت جو میرے اتنا قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تنال دی انگلی ہوتی ہے جس ویلے تے تینوں بھی عزتاں ملیاں بھر گئے کسے خالی میں آخر تے دعا گو ہوں کہ اللہ کریم اپنے محبوب